الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سیدنا و مولانا محمد النبی الامی وعلی آلہ و اصحابہ وبارک وسلم وصلی علیہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وجاءوا اباهم عشاء یبکون قالوا یا ابانا انا ذهبنا نستبق وترکنا یوسف عند متاعنا فأکلہ الذئب وما انت بمؤمن لنا ولو كنا صادقین وجاءوا على قمیصہ بدم کذب قال بل سولت لكم انفسكم امرا فصبر جمیل واللہ المستعان على ما تصفون صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الامین الکریم ونحن علی ذلک لمن الشاہدین والشاکرین والحمدللہ رب العالمین یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا اننا فی بحر غم مغرقن خذ بایدینا سہل لنا اشکالنا رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما دروشی باواز بلند پڑھی الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا خاتم النبیین وعلی آلک واصحابک یا سیدی یا رحمۃ للعالمین الصلاۃ والسلام علیک یا سیدی یا عالم ما کان وما یکون وعلی آلک واصحابک یا سیدی یا نور الافئدۃ والعیون۔ نہایت ہی قابل صد احترام، ذی وقار، ذی احتشام علماء کرام، شناخان حضرات اور قرآن و حدیث دی روشنی وچ خطابات و بیانات سنن واسطے دور و نزدیک تو مرکزی جامع مسجد بغدادی جوالا نگر سمن آباد فیصل آباد کے اندر تشریف لیون والے معزز اور محترم بزرگوں، عزیزوں، دوستوں اور نوجوان ساتھیوں، السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ اللہ تعالیٰ دی توفیق نال حضرت سیدنا یوسف کریم صدیق علیہ السلام دے مقدس حوالے نال اج دا جمعۃ المبارک چوتھا جمعۃ المبارک ہے۔ پارہ نمبر 12 سورہ یوسف شریفہ، اس دی آیت نمبر 16، 17 اور 18 یہ تواڈے سامنے بندہ نچیز نے تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے۔ پچھلے جمعے جڑا ذکر اللہ تعالیٰ نے کنویں دا فرمایا ہے، یوسف علیہ السلام دا اس کنویں دے اندر تشریف لے جانا، تشریف لے جانا اور پھر اپنی نورانیت نال اس کنویں نو پر نور فرما دینا۔ اس کے اندر ایک حکمت اور بھی سی۔ حضرت سیدنا شیس علیہ السلام بڑے خوبصورت سن۔ ایک بندے نے آپ دا حسن ویکھیا، انہوں پتہ لگا کہ ایک نبی سونا ہو رہا ہے۔ حود علیہ السلام دی امت وچ بڑا عابد، زاہد،
اور مستجاب الدعوات، دعا کرے تو قبول ہے۔ 1200 سال عمر، کتنے سو سال؟ 1200 سال اللہ دی بارگاہ چ التجا کردا ہے، یا اللہ وہ جڑا ایک سونا آنا ہے نا، مینوں اس کا دیدار عطا کرا دی، مینوں اتنی عمر عطا فرما کہ میں انہاں دا دیدار کرنا۔ مستجاب الدعوات سے اللہ نے دعا نو شرف قبولیت عطا فرمایا۔ خاتم غیبی چو آواز آئی، کیا میرے بندے وہ فلاں کنواں اس کے اندر چلا جا اور اتھے جا کے سٹے کر، قیام کر، تیرے واسطے سارا کھان پین کا بندوبست اتھے موجود ہے، جا اتھے چلا جا، اور تینوں یوسف دے کول جان دی لوڑ نہیں، یوسف آپے تیرے والا آ جائے گا، تینوں جان دی ضرورت نہیں، یوسف علیہ السلام آپ تیرے والا آ جانے گا۔ وہ یہ ہوئی آس لے کے انتظار کردہ رہا، پھر وہ دے واسطے پھل بھی مہیا ہوندہ رہا، کھانا بھی ملدہ رہا، اچھے پانی دا اہتمام بھی ہوندہ رہا۔ اس کنویں دا پانی کھاری سی، میٹھا نہیں سی، کڑوا پانی سی، لیکن جدو یوسف علیہ السلام اس کنویں دے اندر جلوہ فرما ہوئے، نالے کنواں روشن ہو گیا، نالے پانی میٹھا ہو گیا۔ جتھے اللہ والا جلوہ گر ہو جائے، اس زمان اور مکان، اس دی کیفیت، حیات، کمیت بالکل یکسر بدل جاندی ہے۔ اللہ نے ایک کمال اپنے نبیوں نو عطا کیتا ہے، اللہ نے کمال اپنے ولیوں نو عطا فرمایا۔ اپنے ورگا نہ سمجھو کہ جتھے اسی پئیے اتھے بدبو آوے تے لوگ آکھن کہ جناب کچھ خوشبو لگا لیا کرو، کچھ باڈی سپرے، عطر، پرفیوم، پاؤڈر استعمال کر لیا کرو۔ یہ میرے تواڈے واسطے وے، اللہ دے نبیوں واسطے اور ولیوں واسطے ایک گل نہیں۔ یوسف علیہ السلام کنویں دے اندر تشریف لے آئے اور وہ بندہ انتظار وچے کہ وہ حسن و جمال دا پیکر کدوں آوے، تے میں انتظار کرتا کتے دم نہ توڑ جاواں۔ اللہ دی قدرت، یوسف علیہ السلام آئے، پتھر نمودار ہویا اور انہیں ویکھیا کہ حسن و جمال دا پیکر آیا، ایک سائیڈ تے ہو گیا، کادے واسطے کہ اللہ نے پتہ نہیں کتھے جانا ہے، انہاں نے کتھے جلوہ فرما ہونا ہے۔ میں نہ واسطے جگہ خالی کر دیا، اس تو ثابت ہویا کہ جدوں کو آلہ آوے او دے واسطے جگہ خالی کر دینا، یہ طریقہ نواں نہیں، یہ بڑا پرانا طریقہ ہے۔ پھر جدی تانگ ہوئے، جدی آس ہوئے، جدے ملن دی تاس لگی ہوئے اور پیاس ہوئے، پھر او دے واسطے جگہ نو خالی کرنا یہ نواں طریقہ نہیں، یہ پرانا طریقہ ہے۔ بندہ سائٹ دی ہویا انتظار میں دیدار واسطے، پھر تڑپیا، کہنے لگا اللہ دے پیارے نبی یوسف علیہ السلام تسی تشریف لے آئے ہو؟ فرمایا ہاں میں آ گیا ہوں، جے انہوں پتا سی بھی تو انہوں بھی تو پتا سی نا، اس نو خبر ہے سی تے آپ نو بھی خبر ہے سی کہ کوئی میرا انتظار کردہ پیا، آپ نو بھی پتا سی کہ کوئی میرا انتظار کردہ پیا۔ ہوں ایتھے رک کے او وقت یاد کرو جدو اماں حلیمہ دیاں بکریاں چر رہی ہیں تے بکریاں چران والا نبی کریم صلی اللہ علیہ وسلم دا رضائی پرا جناب عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ، اون بکریاں چار دینے پہ روندے روندے گار آئے، اماں جی میرے رون دی وجہ ہے وے کہ شیر آیا ہے بکری چوکے لے گیا، میں چھوٹا سا امی میں چھڑا نہیں سکیا، دوڑ نہیں سکیا اور پکڑ نہیں سکیا، میں کوئی بکری نے چھڑان واسطے کوئی کامیابی دے مراحل طے نہیں کر سکیا۔ اماں جی اے وجہ میرے رون دی، فرمایا پتر وہ بکری ہے کیڑی سی؟ امی جی وہ بکری جنہیں محمد صلی اللہ علیہ وسلم نے آ کے بوسا نہیں سی دیتا، وہ بکری جنہیں میرے ویر نو چومیا سی،
ریوڑ وچوں جدا ہو کے اگے ود کے میرے ویر محمد صلی اللہ علیہ وسلم دا بوسا لیا سی. اما جی اس بکری نو شیر لے گیا. نبی کریم صلی اللہ علیہ وسلم آرام کر دینے پہ اما حلیمہ بھی رون لگ پئی. اما حلیمہ بھی رون لگ پئی. نبی کریم صلی اللہ علیہ وسلم بیدار ہوئے. اما جی کیوں رو رہے ہو؟ رون دی وجہ عرض کر دیا بیٹے محمد صلی اللہ علیہ وسلم او بکری جڑی بکری تیرے نال پیار کیتا سی اس بکری نو شیر لے گیا اٹھا کے. نبی کریم صلی اللہ علیہ وسلم مسکرائے فرمایا اما جی پھر کی ہویا ہے؟ پھر کی ہویا ہے؟ تسی کیوں روندے ہو پہ؟ کیوں اما جی پریشان ہو؟ کیوں دل چھوٹا کر دے ہو پہ؟ اما جی حیران نہ ہو، پریشان نہ ہو. تو آٹے واسطے انتظام بکری واپس لے آندا میں مکی مہمان تے عربی سلطان کر دینا ہوں. یعنی تو تصویر دا دوسرا رخ لگا دا سر. ادھر بھی انتظار ہے ادھر بھی انتظار ہے. ادھر بھی انتظار لیکن فرق ہے وے کہ ادھر انتظار یوسف علیہ السلام دا کرن والا ایک انسان لیکن ادھر انتظار کرن والا ایک حیوان. ادھر انتظار حضرت یوسف علیہ السلام دا ہوندا ہے پیا. ادھر انتظار محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا ہے. ادھر بھی انتظار ہے ادھر بھی انتظار پر دونوں انتظاراں وچ بڑا فرق ہے. ادھر حیوان ناطق انتظار کرنے والا ادھر صرف حیوان انتظار کرنے والا. وہ بھی حیوان تے صرف حیوان. انسان حیوان ناطق بولن والا گفتگو کرنے والا معافی ضمیر بیان کرنے والا ہے وہ بھی حیوان لیکن وہ صرف حیوان. اے حیوان ناطق ادھر انتظار کرتا ہے پیا. ادھر شیر محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا بڑے سالاں تو انتظار کرتا ہے پیا. بڑے سالاں تو انتظار کرتا پیا. امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا ماں فکر نہ کر بکری لے انہیں وے پترا بکری جڑی شیر کھا گیا ہوئے وہ تے کدی واپس نہیں آ سکتی. ہڈیاں بھی گئیاں مال گوشت بھی گیا پوست بھی گیا پھر او دا سارا اتلا چھلکا بھی گیا او دا سارا خون بھی پیتا گیا. ساری بکری ہلاک کر دیتی گئی ہوئے گی کھا لی گئی ہوئے گی ہضم ہو گئی ہوئے گی. او دی کوئی شے نہیں ملنی. اے اماں جان جڑی بکری نے میرے نال پیار کیتا ہوئے اس بکری دا کائنات دا کوئی درندہ کچھ بھی نہیں بگاڑ سکدا. اچھی بولو سبحان اللہ. زندہ باد. اماں جی اس گال دا فکر نہ کرو. امام الانبیاء صلی اللہ علیہ وسلم بھی تشریف لے آئے. جناب عبداللہ بھی آگئے. فرمایا میرے بھائی جان عبداللہ اس جگہ تے میں نوں لے جاؤ جتوں بکری شیر لے کے گیا ہے. جناب شیمہ بھی آگئی حضرت حارث بھی آگئے. جدوں چارے پنجے نفوس قدسیہ اس جگہ تے جلوہ فرما ہو گئے ایک جگہ تے اکٹھے ہو گئے. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے ابا جان میرے سجے آ جاؤ. میری اماں جان میرے کھبے آ جاؤ. اے میری بہن شیمہ میرے سجے اگلی سائٹ تے آ جاؤ. اے میرے بھائی عبداللہ تسی کھبی سائٹ تے آ جاؤ. جدوں ترتیب لا لی گئی نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اوے جنگل دیو شیرو او جنگل دیو شیرو سارے آ جاؤ میری گل سنو میری بارگاہ حاضر ہو جاؤ. سجیوں بھی شیر آ گئے کھبیوں بھی شیر آ گئے اگوں بھی شیر آ گئے. فرمایا خبردار پچھلے پاسیوں نہ آیا جے میری ماں ڈر جائے گی میرا باپ ڈر جائے گا میری بہن ڈر جائے گی میرا بھرا ڈر جائے گا. خبردار پچھوں نہ آئیو. شیر سجیوں کھبیوں اگوں جمع ہو گئے. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا او جنگل دیو شیرو دسو بکری چوکے میرے ویر نو کنے روایا ہے میرے ویر نو کنے روایا ہے میری اماں حلیمہ نو پریشان کنے کیتا ہے. کون ہے تواڈے وچوں شیر جرت والا جنہیں میرے نال پیار کرن والی بکری نو اٹھایا ہے. ایک بڑھا جیا شیر وہ اگے ودیا محبوب دیاں قدماں تے گر گیا کہن لگا سونے چہرے والیا میری کی مجال ہے میں تواڈے ویر دیاں بکریاں نو چھیڑا
میں میلی اکھ نال ویکھاں میری کی مجال ہے، بس میرے عشق نے مینوں مجبور کیتا ہے کیوں؟ بڑے چر دا سنیا سی تساں ایتھے آنا ہے، ادوں دا انتظار سی، اڈیکاں کردیاں جدوں ہمت جواب دین لگ پئی دل وچ خیال آیا ایک تدبیر اختیار کرنا وا، میں ایتھوں بکری چک لینا وا، سنبھال لینا وا، ہو سکدا ہے سونا چھڑان واسطے آ جائے، ورنہ مدینے دیا تاجدارہ میری کی مجال ہے۔ عشق نے مجبور کیا اور دل نے لاچار کیا، عشق نے مجبور کیا اور دل نے لاچار کیا، عشق نے مجبور کیا اور دل نے لاچار کیا، اے مازاق دے کاجل والیا میں گناہگار نہ تھا، میرے دل نے گناہگار کیا، سب مل کے پڑھئے ذرا، میں گناہگار نہ تھا، دل نے گناہگار، میں گناہگار نہ تھا، میں گناہگار نہ تھا، میرے دل نے گناہگار، میں گناہگار نہ تھا، دل نے گناہگار، ادھر انسان ہو کے یوسف علیہ السلام دا انتظار کردہ ہے پیا، ادھر جانوار امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا انتظار کردہ ہے پیا، اسے طریقے نال بلا تشبیہ و بلا مثال غار سور اندر وہ پرانے دور دا ساپ عیسیٰ علیہ السلام دے دور دا ساپ وہ بھی محبوب دا انتظار کردہ ہے پیا، انہوں پتہ لگا ہے یار نے ہجرت کرنی ہے، انہیں ایتھے ہونا ہے، انہیں آکھیا میں بھی اوتھے ڈیرہ لالما جتھے محبوب دے آن دیاں اڈیکاں رکھیاں جا سکدیاں نے، اے ہوئی کنواں شداد نے کھودیا سی، ایک کنواں شداد نے کھودیا سی، یوسف علیہ السلام اس کنویں وچ جدو جلوہ گر ہوئے تے اے مستجاب الدعوات انسان کہنے لگا تسی اپنے پراواں دا کوئی گلہ نہ کرے ہو، کیتا سارا کچھ پراواں ہی ہے تو اڈیاں پر انہاں دا گلہ نہ کرے ہو، کیوں؟ میں دعا کیتی سی تو میرے اللہ نے تواڈی زیارت واسطے میری ایتھے ڈیوٹی لائی، پرا کچھ کرتے نہ کرتے پر تساں ایتھے ضرور تشریف لے ہونا سی، کیا کہ میرے اللہ نے میری دعا نو قبول فرما لیا سی، اس واسطے پراواں دا نہیں ویچے تسی گلہ کرے ہو۔ حضرت سیدنا یوسف علیہ السلام 3 دن کنویں دے اندر رہے، کنے دن؟ اچھی بولو، کنے دن کنویں وچ رہے؟ 3 دن۔ حضرت سیدنا یعقوب علیہ السلام انتظار وچ نے کہ اجے پتر واپس نہیں آئے، بیٹے واپس نہیں آئے، سیر و تفریح واسطے گئے نے، اجے واپس نہیں آئے، انتظار کر دینے پہ اللہ دا قرآن فرماندہ ہے بالآخر وہ آئی وچھڑ جاوے جدوں یار کسے دا کون روے مڑ تھوڑا وہ سب روگاں دا روگ محمد تے جس دا نام وچھوڑا یعقوب علیہ السلام رون دینے پہ کو جدائی 3 دنوں تے 3 راتاں دیا 4تھا دینے جدائی دے اندر سوچ دینے میرا پتر کدوں آوے گا، میرے دجے فرزند کدوں آنگے، یوسف کدوں میں نو ملے گا، وہ دیاں انہوں ویک کے میں اپنی آنکھاں نو ٹھنڈک کیڑے ویلے پچاواں گا، جدوں ویکھیا میرے پتر آ گئے نے، میرے فرزند آ گئے نے، میرے بیٹے آ گئے نے، وچ یوسف علیہ السلام اس نو جمال والا نظر نہیں آندا پیا، بڑے پریشان ہوئے، فرمایا
اے پترو میرا یوسف کتھے وے؟ سارے ایک دوجے وال ویکھن لگ پے، یہودا شمعون وال ویندا ہے، شمعون یہودے وال ویندا ہے پیا، دس تو جواب دے، وہ اشارہ کردا ہے تو جواب دے، تیجا آندا ہے چوتھے نو تو جواب دے، چوتھا پنجویں نو آندا ہے تو جواب دے، ناواں دسویں نو آندا ہے، دسواں یارویں نو آندا ہے، ہن دیو جواب کی دینا جے؟ مشورہ کرنے والے سارے یاراں دے یاراں بھرا ایک جگہ تے اکٹھے نے، گڑیل جوان نے، صحت مند نے، توانا نے، باپ دے سامنے جواب دین واسطے تیار کوئی نہیں۔ رب العالمین نے قرآن پاک دے اندر فرمایا، جواب وہ کی دین دینے پہ آندے نے ابا جی قالو، پتر کہن لگے یا ابانا، اے ساڑے ابا جان، انا ذہبنا نستبقو، اے پیارے ابا جی ساڑا یاراں پراوان دا دل کیتا، کافلہ ایک جگہ پڑاؤ کر دے پیا، ساڑا دل کیتا اسی دوڑ لا لئیے، اسی دڑکی لا لئیے، ویکھئے ساڑے وچوں تیز کیڑا دوڑ دائے، سپیڑ نہ کیڑا دوڑ دائے، جدا تیز دوڑے او دے واسطے نام مقرر کرنے آ۔ رب العالمین نے فرمایا نالی کہن لگے وَتَرَكْنَا يُوسُفَ عِنْدَ مَتَاعِنَا، جڑا کافلے دا مال سی او دے کل یوسف علیہ السلام نو چھڑ گئے۔ ابا جان کھیل دیا دوڑ دیا اسی ذرا دور نکل گئے، جدوں واپس آئے اساں یہاں کے کی ویکھے آئے فَآكَلَهُ الذِّئْبُ، اساں ویکھے آئے بگیاڑ آیا ہے وہ یوسف نو کھا گیا ہے، تے نال ہی کہن لگے ابا جی وَمَا أَنْتَ بِمُؤْمِنٍ لَنَا، اساں گل تے کر دیتی ہے پر ابا جی سانو پتا ہے تساں گل ساڑی مننی نہیں۔ چور نو چوری پہلے محسوس ہوندی ہے بھئی، چور پھڑیا جائے نا تے تھانے والے لتر پولا کرن تے آندا جی چلو تسی مار لو، مارنا تساں ہے ہی ہے پر تساں میری مننی نہیں، مینوں پتا ہے تساں مارنا ہی مارنا، تساں میری گل مننی نہیں، تساں میری گل تسلیم نہیں کرنی۔ یہ چور سن، یہ کہن لگے داج کاڑا کاڑا سی نا، کہن لگے ابا جی وَمَا أَنْتَ بِمُؤْمِنٍ لَنَا، تو ساڑے تو اعتبار تے کرنا کوئی نہیں، ساڑی تساں مننی تے ہے کوئی نہیں، پر ابا جی گل جو ہوئی ہے جڑی اساں تانوں دس دتی ہے وَلَوْ كُنَّا صَادِقِينَ، آندے نے پاویں اسی سچے ہی ہوئی ہے پر تساں ساڑی مننی جو نہیں، پاویں اسی سچے ہی ہوئی ہے پر تساں ابا جی ساڑی مننی نہیں۔ حضرت سیدنا یوسف علیہ السلام نو بگیاڑ آیا تے کھا گیا۔ اللہ اکبر۔ مولانا غلام رسول صاحب اس کا ترجمہ کرتے ہیں، فرماندے نے جدوں یعقوب علیہ السلام نے انہاں دی یہ گل سنی، آندے نے وگی کلام پتاں دی ایسی تے لگی تیز کٹا اری، سن پیغمبر غش خاطرتی آن پہ آؤ ایک واری۔ جناب یعقوب علیہ السلام جس ویلے بے ہوش ہو گئے زمین تے تشریف لے آئے، روایت دے اندر آوندا ہے پورا دن بے ہوش رہے نے، رات بھی کافی گزر گئی، جس ویلے ہوش آیا جدوں ہوش آیا رومن دیکھ احوال دکھاں دے، او پتر اندروں ہن گھبراہٹ نہ بھی اساں کیتا تے کم غلطی، ہن گھر بھی پیغمبر دا ہے تے کام بھی اسی پیغمبر زادے ہیں غلط کر بیٹھے ہیں، تے آندے نے روون دیکھ احوال دکھاں دے، پیغمبر دے گر دے کین پسر، پسر آندے نے پتر نو کین پسر اس سختی نالوں، اسی جنگل دے وچ مر دے، جنگل وچ مر جاندے پر ابے نو تکلیف نہ دیں دے۔ یوسف علیہ السلام دی جدائی، باپ یعقوب علیہ السلام غش کھادا زمین تے دھرتی ہوتے تشریف فرمانے، وقت کافی گزر گیا، پھر پتر گھبرائے کہ ایسا کام غلط کیتا ہے، ہن اللہ دا قرآن فرماندہ ہے کہ حضرت یعقوب علیہ السلام جدو ہوش وچ آئے تے آپ فرمان لگے میرے پترو، جدوں بیڑیا آیا ہے بگیاڑ آیا ہے تے میرے پتر یوسف علیہ السلام نو کھا لیا سو،
تے تواڈے کوئی دلیل بھی ہے اس گل دی؟ تسی تے دوڑ لاندے سو پے، تانوں کی پتا بھی بگیاڑ آیا کہ نہیں؟ سو گئے ہو؟ نہیں جی نیند آئی ہے تو کوئی حرج نہیں، سو بھی جاندہ، بندے ہی سوندے نے، پھر چھتی چھتی سو بھی جاندے نے، کوئی مسئلہ نہیں، تھکے ہوندے ہو تو سو جاندے ہو. گل سمجھ آ رہی کوئی نہیں آ رہی؟ پورا جڑا قصہ ہے نا یوسف علیہ السلام دا، یہ پورے ایک جمعے سے بھی سمیٹیا جا سکتا ہے، لیکن میں تو 3-4 مہینے لانے نے اس تے تسی ہونے ہی سو گئے ہو چوتھے جمعے. اونچی بولو سبحان اللہ، اور اونچا بولیے سبحان اللہ. فرمایا تواڈے کو دلیل کہ تسی دوڑ لاندے سو پے، بھیڑیا آیا ہے آ کے یوسف علیہ السلام نو کھا گیا، کو دلیل؟ کوئی بڑے تیز انہوں نے چھتی چھتی وہ قمیض کڈیا، ابا جی آ ویکھو قمیض، اے قمیض دیکھو، اے ویکھو انہوں خون لگا ہے، اسی آئے ہیں تے ابا جی بس ساڈا کوئی حال نہیں رہا، بس قمیض ہی اساں لپیٹیا ہے تواڈے کول آ گئے پھر تاکہ تانوں خبر دئیے. حضرت یعقوب علیہ السلام فرمایا قمیض ذرا مینوں دیو نا. وہ جدو قمیض لیا نا انہوں سنگیا تو یوسف علیہ السلام دی خوشبو آ رہی. تھوڑا یا ہو رچی آکھو سبحان. یوسف علیہ السلام دی خوشبو آ رہی ہے، خوشبو یوسف علیہ السلام دی. تو فرمایا قمیض تے یوسف دا ہی ہے، قمیض تے یوسف دا ہی ہے، پر خون ہوتے لگا ہے تو بگیاڑ دا نہیں. قمیض یوسف دا ہی ہے لیکن خون بگیاڑ دا نہیں. اور آپ نے پہلے ہی ادو ارشاد فرما دیتا سی کہ میں تواڈے نال نہیں بھیجنا. انہاں کہا بھائی جی اعتبار نہیں، پچھلے جمعے میں دسیا تانوں اعتبار نہیں جی. آپ نے فرمایا کی چاہتے ہو ساڈے نال کلو. فرمایا پھر تساں آکھنا بھی بھیڑیا کھا گیا ہے، پچھلے جمعے میں آیت پڑھ کے تانوں دسیا سی. پھر تساں آکھ اللہ دے نبی نے پہلا دسیا کہ تساں بگیاڑ دا نام لانا ہی لانا ہے. صدقے جاواں صدقے جاواں، تساں بگیاڑ دا نام لانا ہی لانا ہے. انہاں لاتا نا بھیڑیا کھا گیا ہے. فرمایا قمیض یوسف علیہ السلام دا ہے پر خون بھیڑیے دا نہیں. یہ تساں اپنے کولوں گل جڑی ہے نا کڑی ہے. اللہ دا قرآن فرماندا ہے، فرمایا وَجَاءُوا عَلَىٰ قَمِيصِهِ بِدَمٍ مِّن كَذِبٍ، جھوٹا خون لا کے تے قمیض لے آ کے یعقوب علیہ السلام نے دیتی. قَالَ، آپ نے فرمایا بل سولت لکم انفسکم امرا، اے تساں اپنے کولوں گل بنا لئیے، اپنے کولوں گل بنا لئی. تساں تواڈے نفس نے تواڈے واسطے اس گل نو زینت بنا کے پیش کیتا ہے کہ تسی انج کر کے جھوٹ بول دیا جا کے. فرمایا گل انج نہیں جویں تسی دسدے ہو گئے. نہیں ابا جی بالکل صحیح دس لیا پہ. آپ نے فرمایا پھر مینوں یہ دسو جے بھیڑیا کھا گیا ہے تواڈے بقول تے بگیاڑ ایڈا کو سیانا بھی دنیا چ ہے پھر شکار نو کھائے تے قمیض نہ پاٹے. سوچ لو سوچ لو سوچ لو. ایڈا کو شریف بگیاڑ سانوں میں لیا کے بکھاؤ، پھر جانور ہوئے، چپایا ہوئے، درندہ ہوئے تے بچے تے حملہ کرے تے دو ہی صورتاں نے، یا انہیں حملہ کیتا ہی نہیں تے جے کیتا سو تو دی قمیض پہلا اتار لے سو. انہیں آکھیا یوسف قمیض لا دے، میں تیرے تے حملہ کرنا ہے. یوسف علیہ السلام پر آپ قمیض لا لی ہوئے گی، پھر انہیں حملہ کیتا ہوئے گا. فرمایا ان دسو انہاں دوہاں گلاں جو گل ہے کیڑی؟ سارے بھرا ایک دوجے ول ویکھن. انہیں آکھیا ابا جی سانوں پھڑ لیا. انہوں نے کوئی دلیل ہے ہی نہیں. اتنے ایک بہت بڑا اعتراض ہے، اس کا جواب سن لو. بعض لوگ آندے نے اگر اللہ کے نبی یعقوب علیہ السلام کو علم ہوتا کہ میرا بیٹا زندہ ہے، جس طرح سنیو تم کہتے ہو کہ ان کو علم تھا، تو پھر پریشان کیوں رہے؟ پھر گھبرائے کیوں؟ پھر یہ سارے معاملات کیوں ہوئے؟ میں کہتا تھوڑا اعتراض ہی غلط ہے. کیوں؟ بگیاڑ والی گل تے یعقوب علیہ السلام نے پہلے ہی دس دی تھی، پہلے ہی دس دی تھی. اور دوسری وجہ توجہ ہے حضرات،
بولیے توجہ ہے؟ دوسری وجہ اللہ نہ کرے سب نو بچیاں نو اللہ اچھا ساتھ دوے لیکن اچھا ساتھ نہ ہوئے سنگی اچھے نہ ہون چار پانچ بیلی آن آ کے آکھن چاچا جی اپنے پتر نو ساڑے نال کلو سیر کرن جانا سیر کرن واسطے جانا آ کے وہ پنجے تے پنجے آ کے آکھن جناب تواڈے پتر نو تے بگیاڑ کھا گئے تے باپ یقینی طور تے پریشان ہوئے گا اور آکھے گا او پترو جب بگیاڑ کھا گیا تے میں نے اس تھان تے لے جاؤ جائے وقوع تے اتھے لے جاؤ میں نے جا کے جگہ بکھاؤ میں اتھے جانچ پڑتال کراں بھی اس علاقے وچ بگیاڑ ہے بھی ہے کہ نہیں اے بگیاڑاں والا علاقہ ہے یا بگیاڑاں تو پاک ہے پہلے میں اے تحقیق کراں تے جے پترو اتھے بگیاڑ رہندا ہوئے بندیاں نو کھاندا ہوئے حملے کردا ہوئے تے پھر اتھے کم از کم میرے پتر دیاں ہڈیاں پئیاں ہون گی یا وہ جسم دا کوئی نہ کوئی حصہ اتنے پیا ہوئے گا چلو جیڑا ہے وہ تے اٹھا کے لے آئیے گھر کیوں بھائی بولو تو صحیح بولو انج ہوئے گا نا اس طرح ہوئے گا لیکن کوئی مائی دا لال ثابت کرے کہ یعقوب علیہ السلام نے اپنے پترہ نو آکھیا ہوئے پتروں جو بگیاڑ کھا گیا تو میں نے اس تھان تے لے جاؤ میں نے اس جگہ تے لے جاؤ جس جگہ اتنے تواڈے قافلے پڑاؤ کیتا سی مینو اتھے لے جاؤ جتھے تسی دوڑ لاندے رہے ہو مینو اس جائے وقوع تے لے جاؤ جتھے بگیاڑ نے آ کے یوسف علیہ السلام نو کھادا ہے حملہ کیتا اس نے مینو اتھے لے جاؤ یعقوب علیہ السلام نے نہیں آکھیا کیوں نہیں آکھیا انہوں نے پتا سی اے اللہ والا امتحان ہے میرا یوسف زندہ ہے آواز کھول تھوڑا گیا آپ نے پتا سی کہ میرا یوسف زندہ ہے بھائی بات سمجھ آئی اعتراض دا جواب سمجھ آ رہے ہیں یا نہیں میرا یوسف زندہ ہے اور اس کی دوسری وجہ ایک اور اس پہ میں دلیل پیش کر دوں حضرت سیدنا یوسف علیہ السلام جدوں مصر دے تخت تے بیٹھے اور تخت بیٹھنا سارے نو پتا ہے پوری کائنات جان دی ہے اور تخت بیٹھ تو پہلے عزیز مصر دے گھر بڑے ناز و نخرے نال یوسف علیہ السلام پالتے نے پہ پورے گھر دا انتظام و انصرام بھی یوسف علیہ السلام دے سپرد کر دیتا گیا اور آپ دے سپرد کرن دی دیر عزیز مصر دے گھر وچ برکتاں ہی برکتاں ہو گئی ہیں کہ عزیز 40 سال روندے رہے یعقوب علیہ السلام پتر دی جدائی وچ کنے سال بولو بولو کنے سال 40 سال تے کنان وچ رہن والے یعقوب علیہ السلام مصر وچ قافلے جاندے سن کنان وچوں تے مصر جو قافلے ہوندے سن کنان وچ تے یوسف علیہ السلام کسے قافلے والے دے ہاتھ پیغام ہی کل دیندے میرے ابا جی نو دسیا جی یوسف زندہ ہے نہ پریشان ہو نہ رون یوسف زندہ ہے تے جے یعقوب علیہ السلام وال پیغام پہنچ دا پھر تے عدم علم دی دلیل بن دی تے ایک وری بھی یوسف علیہ السلام نے خبر نہیں دی کلی کیوں اے جملہ لگا بولن جے جاگ دے ہو تے پھر میں پیش کر دیں جملہ اچھی بولو کیوں خبر نہیں کلی یوسف علیہ السلام نے کسے قافلے والے دے ہاتھ ابا جی نو خبر کیوں نہیں کلی توجہ او خبر اونوں کلی دی ہے جڑا پہلا بے خبر ہوئے یوسف علیہ السلام اللہ دے نبی ہو کے جانتے نے میرا باپ بھی اللہ دا نبی ہے اور جب میں خبر رکھنا میرا باپ بھی خبر رکھنا اٹھ کے جب میں نو خبر ہے میرے باپ نو بھی خبر ہے خبراں ہو دے واسطے کلی دیاں نے جڑا بے خبر ہوئے تو میرے ابا جی بے خبر ہی نہیں وہ نبی نے باخبر نے المخبارو انل غیب والمخبرو انل غیب انہاں سامنے پردہ ہی کوئی نگاہ نبوت انہوں نے پتہ ہے کہ یوسف زندہ ہے انہوں نے پتہ ہے 11 ستارے ویکھے تعبیر کی ہے
انہوں نے پتہ ہے کہ سورج سجدہ کیتا ہے تعبیر کی ہے، انہوں نے پتہ ہے چند نے سجدہ کیتا ہے تعبیر کی ہے۔ حضرت سیدنا یوسف علیہ السلام دی یہ گل سارا سن کے کہ یوسف نے اس طرح ہو گیا، یوسف نے اس طرح ہو گیا، پراواں نے ساریاں گلاں دس لیاں۔ آپ نے فرمایا میں تہاڈی گل نہیں مننی، قمیض پھٹی ہی نہیں کیتی، اینا شریف بگیاڑ کتھوں آیا، قمیض پھٹیا ہی نہیں، کتے اس جانور دے داندی نہیں ہوتے لگے، کتے دی ایک تاگا ڈسٹرب نہیں ہویا اس قمیض دا۔ اوپر تین چار نکرے ہو گئے سوچن لگے بھی ان کی کریے، انہاں آکھیا بچ کے جنگل چلیے بگیاڑ ایک لے آئیے، بھی اس نسل دا بگیاڑ سی اس طرح دا جنہیں یوسف نو کھادا ہے توجہ۔ وہ جدو بگیاڑ لے آندا نا تو بگیاڑ اللہ دے نبی دے سامنے کھلو گیا ادب نال، بگیاڑ اللہ دے نبی دے سامنے کھلو گیا، بولو کیویں کھلوتا؟ ادب دے نال کھلو گیا، ادب دے نال۔ امام غزالی رحمت اللہ تعالیٰ علیہ دی ایک کتاب تفسیر سورہ یوسف، اس کے اندر آپ نے لکھیا ہے، آپ نے لکھیا ہے کہ جدو بگیاڑ آیا نا ادب دے نال کھلوتا، تو حضرت یعقوب علیہ السلام فرمایا تینوں یا نہیں آئی اور تو چنل زیادہ میرے سونے دا خون پیتا ہے، تو زخم لائے، تو اس تے ہلاکت داری کرن دی کوشش کی تھی، تو اس نے نقصان پہنچایا، تینوں شرم نہیں آئی؟ آندہ یا اللہ زبان دیتی یا بولن دی قوت دے۔ میں تفسیر امام غزالی دی عربی عبارت لگا توڑے سامنے پیش کر، آپ نے کی لکھیا ہے؟ یا اللہ زبان دیتی یا بولن دی قوت دے۔ اللہ نے قوت گویائی عطا فرمائی اس بگیاڑ نو، کہنے لگا اللہ دے پیارے نبی یعقوب علیہ السلام میں سب تو پہلا تھوڑی بارگاہ سلام پیش کرنا ہے نا لفظاں دے نال، اس نے سلام پیش کیتا ہے السلام علیکہ یا نبی اللہ، اے اللہ دے نبی۔ اور صبر جمیل پتہ کی ہوندہ ہے؟ امام قرطبی رحمت اور تفسیر قرطبی اندر تفسیر فرمان دے نے کہ صبر جمیل ایسا صبر ہے کہ جیڑا کرن تو بعد صبر کرن تو بعد پھر کدی بھی حرف شکایت زبان ہوتے نہ جاری کرے، یہ وہ صبر جمیل ہے، یہ صبر جمیل ہے۔ فرمان دے نے واللہ المستعان، میں اللہ کو لوں مدد چاہنا علا ما تصفون، اے جڑیاں گلاں دستے نہ پہ میں اللہ کو مدد مانگنا پہ، میرا صبر جمیل ہے، میرا صبر جمیل ہے۔ حضرت سیدنا یعقوب علیہ السلام جدوں اس صبر دا اعلان کیتا، بیٹے چپکے نال سائڈ تے ہو گئے۔ حضرت سیدنا یوسف علیہ السلام دے بارے چونہ نہیں پتا کہ وہ کنویں دے اندر نے یا باہر نکل چکے نے، پراوان نہیں پتا۔ ایویں دل وچ خیال آیا، چوتھے دن جا کے خیال آیا کہ پرا دا پتہ تے کریے، پرا دا پتہ کریے۔ جس ویلے آئے پرا دا پتہ لین واسطے تے ویکھیا کہ کنویں وچ یوسف علیہ السلام ہے ہی کوئی نہیں، یوسف علیہ السلام کنویں وچ ہے ہی کوئی نہیں۔ انہاں آکھیا گئے کدھر، کڈیا کنے؟ جدوں ویکھیا کہ قافلہ رکن دے اوتھے اثرات ہے سن، یہ سارے پرا آکھن لگے قافلے دا پتہ کریے، قافلے دا مگر ٹر پے، بالآخر قافلے والیاں نو انہاں نے گھیرا پا لیا، 11 پراواں نے گھیرا پا لیا، تو جوان سن چنگے، انہاں نے کہا رک جاؤ، قافلے روکے۔ قافلے والا جڑا کمانڈر ان چیف رنگ لیڈر سی نا، اس دا نام سی مالک۔ کون تھوڑا مالک کون ہے؟ قافلے دا لیڈر کون ہے؟ وہ کہنے لگا جی میں قافلے دا لیڈر ہوں، نہ کیا میرا نام مالک۔ اچھا اے تسی کنویں دے کول آئے سو؟ نہ کہ جائے سو۔ وہ کنویں وچوں کوئی کڈیا جے بچہ؟ انہاں کہ جی کڈیا جی۔ تھوڑے کول ہے؟ ہاں جی ساڈے کول ہے جی، سانو دیو جی۔ انہاں کہ نہ اساں نہیں دینا۔ انہاں کہ اسی 11 ماں 11 اساں تھوڑے کو لے جانا۔ جدو روب شو پایا نا، انہاں کہ جی لے جو تسی، لے جو۔ اللہ دا قرآن سنو، رب العالمین نے قرآن پاک دے اندر فرمایا وَجَاءَتْ سَيَّارَةٌ
سیارت دا مطلب ہے قافلہ، ایک قافلہ اس کنویں والا آیا فارسلوا واردہم فادلا دلوا، وہ نہ اپنے پانی لیون والے دو بندے کلے پانی لین واسطے کنویں دے کول آئے نے۔ اللہ دا قرآن فرماندا ہے فادلا دلوا، انہاں نے سٹیا اپنا بوکا، انہاں نے سٹیا اپنا وہ پانی کڈن واسطے اپنا ڈھول سٹیا۔ جس ویلے سٹیا پانی کڈن واسطے پانی دا کتنی مقدار ہونی سی اس ڈھول دے اندر؟ 4 کلو ہوندا، 5 لیٹر ہوندا، 10 لیٹر ہوندا۔ لیکن جس ویلے حضرت یعقوب علیہ السلام دا شہزادہ حضرت یوسف علیہ السلام انہوں نے ویکھیا ڈول آیا ہے، ادھروں جبریل علیہ السلام آ گئے، آ کے کہن لگے اللہ دا پیغام اے پیارے یوسف علیہ السلام ڈول ویکھ کے سائیڈ تے نہیں ہونا، بلکہ اللہ دا حکم ہے ڈول نو پکڑ لو، پھر میریاں قدرتاں دے نظارے ویکھو۔ ڈول نو پکڑ لو۔ یعقوب علیہ السلام دے شہزادے حضرت سیدنا یوسف علیہ السلام نے ڈول نو زور دے نال پکڑ لیا، اے پانی کھچن لگے۔ انہاں کہا اتنا وزن نہیں ہونا چاہیے دا اس ڈول دا، لیکن اے باہر آؤندا ہی نہیں پیا۔ تمہاں نے مل کے باہر کڈیا تے ویکھیا پانی تے تھوڑا ہے، وچ اس نو جمال والا ایک غلام بیٹھا ہویا ہے۔ غلام تو مراد نوکر نہیں، بچہ پیدا ہوئے اس تے پیدائش تو لے کے ولادت تو لے کے مرن تک زندگی دے کچھ سٹیج نے۔ 11 یا 12 سال دی جڑی عمر ہوندی ہے نا، اس اندر انی عمر دے بچے نو عربی وچ کیا جاندا ہے غلام۔ کی کیا جاندا ہے؟ غلام۔ ایک کم از کم 12 سٹیجاں نے زندگی دیاں، 12 سٹیجاں۔ ہن وقت نہیں میں انہاں دے نام دساں، میں لکھے، لیکن اے جڑی سٹیج ہے 11-12 سال دی عمر دی، یہ دے وچ عربی وچ بچے نو آندے نے غلام۔ انہاں ویکھیا اس نو جمال دا پیکر باہر انہاں کڈیا، مالک کو لے گئے اپنے قائد کو، لیڈر کو۔ انہاں کہا جی بھائی، انہاں کہا بڑی گل ہے بھائی، کیا بات ہے، ایڈا سونا، اینا اس نو جمال دا پیکر، اینا اس نو جمال دا پیکر۔ دل دے اندر رہ کے خیال آندا ہے پیا دیاں وجہ تو اللہ سانو برکتاں دے گا۔ ایڈا سونا بچہ کسے نہیں لبڑا، لیکن جنہاں نے انہاں نو ویکھیا انہاں دے دل دیاں رنائیاں ایسیاں ہو رہیاں نے، اللہ برکتاں دے گا۔ او خوش نصیب جنہاں جمال مصطفیٰ ویکھیا ہے، انہاں دے دل دے اندر کنے پھل کھل دے ہونگے، کنیاں کلیاں کھل دیاں ہونگیاں، وہ بھی تیاں دے ہونگے۔ زلف دیکھی ہے کہ نظروں نے گھٹا دیکھی ہے، سب مل کے پڑھیے ذرا۔ زلف دیکھی ہے کہ نظروں نے گھٹا ہے، زلف دیکھی ہے کہ نظروں نے گھٹا، زلف دیکھی ہے کہ نظروں نے گھٹا دیکھی ہے، زلف دیکھی ہے کہ نظروں نے گھٹا دیکھی ہے۔ جنہاں سرکار نو ویکھیا انہاں دی کیفیت ہے، وہ لٹ گیا جس نے محمد کی ادا دیکھی ہے، ہم وہ لٹ گیا جس نے محمد کی ادا، وہ لٹ گیا جس نے محمد کی ادا۔ سب مل کے پڑھیے ذرا، آواز گونجنی چاہیے، فضا گونج جائے، اللہ تے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم خوش ہو جانے۔ وہ لٹ گیا جس نے محمد کی ادا، ہاں وہ لٹ گیا جس نے محمد۔ جناب یوسف علیہ السلام اس نے جمال دے پیکر جڑے ویلو نہ ویکھے، انہاں آکھیا لے کے جاواں گے، مول بھی چنگا لگے گا، انہاں نو فروخت کران گے، گھر وچ لے کے جاواں گے، رونقاں لاواں گے۔ اس نو جمال دا پیکر غلام ہے، جدوں لے کے او ٹرن لگدے نے، ادھروں 11 بائی آ گئے، انہاں دے دل وچ خیال آیا اے جی ساڈا غلام ہے، اے تسی کتھے لئی جاندے ہو؟ انہاں آکھیا سانو کنویں چوں ملے آئے، انہاں آکھیا ساڈا غلام ہے، انہاں اے نہیں آکھیا ساڈا پرا ہے، انہاں آکھیا ساڈا
साडा गुलाम है। उन्हें आखिया ये चंगा नहीं जे, ये दौड़ जांदा जे, जे तुसां खड़ना ही खड़ना है ते सानू पैसे दियो, मुल ला लो ते साडे कोलों ले जाओ। इन्हां दा मकसद वेचना नहीं सी, बल्कि मकसद ये अब्बा जी दियां नज़रां तो दूर रहे, ताकि अब्बा जी इहदे वल ना वेखण, साडे नाल प्यार करदे रहन। जे फेरे आ गया प्यार अब्बा जी दा इहदे वल, तवज्जो अब्बा जी दी इहदे वल, निगाहां अब्बा जी दियां इहदे वल, इन्हां ने आखिया लियाओ पैसे दियो, साडा गुलाम यूसुफ ले जाओ, उसनों जमाल वाला ले जाओ। उन्हें आखिया मंग लोगे की? उन्हें आखिया जो तुहाडे कोल आए। अल्लाह दा कुरान फरमांदा है वो जेड़े उन्हां कोल दिरम सन, दिरम जेड़े सन है भी खोटे सन, वो कहन लगे 12 दिरम ने। हज़रत अब्दुल्ला बिन अब्बास रज़ी अल्लाह तआला अन्हुमा आप दी रिवायत अल्फाज ने या 10 दिरम ने या 12 दिरम ने, वो भी खोटे। अल्लाह दा कुरान फरमांदा है वो भी खोटे ने। वशरौहु बिसमानिन बक्सिन दराहिम मादूदा, उन्होंने मदूद थोड़ी तादाद विच खोटे दिरम दे के यूसुफ अलैहिस्सलाम नूं खरीद लिया। भरा वेच के टुरन लगे जांदे, पैगाम दे के काफले वालियां नूं इनू इस तरह कजावे विच ना पा लिया जे, बल्कि इहदे गले विच रस्सियां दे तोग पा लो, इहदे पैरां नूं जंजीरां पा लो, इहदे जिस्म नूं बेड़ियां पा लो, किते दौड़ ना जावे। उन्होंने ये सारा काम कर लिया ताकि दौड़ ना जावे। वो आंदे ने पर एडा सोना इन्हें जाना किथे वे, एडा कर्मा वाला इन्हें जाना किथे वे, इन्ना हुसन दा पैकर इन्हें जाना किथे वे। एडी सोहनी सूरत इहदे विचों ना झूठ नजर आउंदा है, ना चोरी नजर आउंदी है, ना बदमाशी नजर आउंदी है, ना गलत हरकत कोई नजर आउंदी है। इन्हें किथे जाना है? उन्हें आखिया फिर भी ये काम मेरी मान साडी मान लो। उन्होंने गल मान ली, उन्होंने बन लिया रस्सियां दे नाल, जकड़ लिया रस्सियां दे नाल, फिर कजावे विच कस लिया। हज़रत इमाम गजाली रहमतुल्लाह अलैह तफसीर सूरह यूसुफ के अंदर एक बात लिखते हैं, फरमाते ने काफले वाले 12 दिरम दे के जिस वेले लैके जाते ने पे रस्ते के अंदर वही राह है जिथे जनाब यूसुफ अलैहिस्सलाम दी अम्मी जान दा मज़ार आउंदा है। इसे रात यूसुफ अलैहिस्सलाम दी अम्मा जान दा मज़ार पुरनवार। रेट कितना लगा बोलो? ये तो समझ आ गई ना कि दिनार नहीं सन, दिरम सन। 10 दिरम या 12 दिरम ये रेट लगा। वो भी खोटे, वो भी बोलो वो भी खोटे। एक नंबर वो भी नहीं भरा, वो लैके खोटे तो यूसुफ अलैहिस्सलाम नूं सेल कर गए, बेच गए। पर इत्थे कदी वेचण वाले यकूब अलैहिस्सलाम होंदे ते कीमत भी यकूब लांदे ते लैण वाली जुलैखा होंदी। इनू आंदे ने रेट लाना। हाँ, इनू आंदे रेट लाना। मौलाना गुलाम रसूल साहब रहमतुल्लाह अलैह फरमांदे ने पे फरमांदे ने जेकर यकूब करेंदे कीमत ते मुल जुलैखा लांदी, वो जान देंदी एक दीद दे बदले ते वो भी कबूल ना पैंदी। मेरा ख्याल है इत्थे बस करिए जी। 4 मिनट होर सुन लो अम्मा जी दे मज़ार की गल। अम्मा जी दे मज़ार कोलों रात अद्धी रात का टाइम है। इमाम गजाली रहमतुल्लाह फरमाते हैं जो लंघन लगे ना तो हज़रत यूसुफ अलैहिस्सलाम नूं जकड़िया ते आप कजावे तो जमीन उत्ते तशरीफ ले आए। अपनी अम्मा जी दे मज़ार को तशरीफ ले आए, अपने आप को उत्ते सुट लिया। मैं सुटन का लफज इस वास्ते इस्तेमाल नहीं करता, अदब के खिलाफ है। तशरीफ ले आए कजावे चो उस जगह ते जिथे अम्मा जी का मज़ार है। हौली हौली टुरदियाँ जकड़े सन, टुरदियाँ अम्मा जी के मज़ार ते पहुंचे। रस्ते अंदर काफले पड़ाव किया, शोर मच गया कि साडा गुलाम दौड़ गया। गुलाम बोलो, गुलाम दौड़ गया। हुण काफले का कायद कौन सी?
ہاں ٹھیک ہے، کون سی؟ مالک. جدی ڈیوٹی سی نا یوسف علیہ السلام دی راکھی کرنا، او دا نام سی ملی اسود. ملی اسود یہ دا نام سی. او دی ڈیوٹی سی تو راکھی کرنی. یوسف علیہ السلام اللہ نے منظور سی، آپ نے چھلانگ لگائی، اماں جی دے مزار تھے تے ماں جی دی قبر تے گئے نا تے چیخاں مار مار کے یوسف علیہ السلام روئے، کہنے لگے میری پیاری اماں جان، پراواں نے میرے نال سلوک اچھا نہیں کیتا. اماں جی اگر میری کیفیت تسی ویندے تسی بھی تھوڑیاں اکھاں میں چنجواں دیاں ناراں جاری ہو جاندیاں، چھم چھم تسی بھی روندیاں. میری کیفیت ویکھ کے میں باپ تو بھی دور، اماں جی تواڈے تو دور. تواڈی گودی دے اندر کھیڈن والا حسن جمال والا تواڈا بیٹا کدی کنویں دے اندر کدی زنجیراں پیاں نے، کدی چکڑیا گیا ہے، کدی گلے دے اندر رسیاں دے توق پائے گئے نے. اے پیاری اماں جان، میرے پراواں نے میرے نال بڑا ظلم و ستم کیتا ہے، پر مینوں صبر دے مراحل وچوں میرا اللہ گزاردا ہے پیا. میں پٹھی عشق دی وچوں لنگ کے ایک کندن بننا وا پیا، ایک سونا بننا وا پیا، ایک اعلیٰ چیز بننا وا پیا. اے اماں جان میرے صبر واسطے دعا کرے آجے، میرے صبر واسطے دعا کرے آجے، میرے صبر واسطے دعا کرے آجے. ادھروں اٹھیا مالک، اٹھیا انہیں آکھیا یوسف خریت نہ لینا. پھر اٹھیا ملی اسود، انہیں آکھیا یوسف تے ہے ہی کوئی نہیں. دوڑ گیا یوسف، پتہ نہیں لگا سجے گیا ہے، کھپے گیا ہے، رند لیندے گیا ہے، چڑھ دے گیا ہے، دکھن گیا، پہاڑ گیا، کیڑے پاسے گیا ہے. دوڑے نے پتہ کیتا ہے چل دے کوئی ادھر جاندہ ہے، کوئی ادھر جاندہ ہے، کوئی سجے جاندہ ہے، کوئی کھپے جاندہ ہے. لب دیاں حضرت یوسف علیہ السلام ٹرے ہوندے نے اپنے قافلے والے. انہیں زور دے نال حسن و جمال والے رخ انور تے تھپڑ ماریا. کہن لگا اساں تے تیرے پراواں دی گل نہ منی. انہاں آکھیا اے فلامی ہے فلامی ہے فلامی ہے، پر اساں آکھیا ایڈا سونا دوڑ نہیں سکدا، ایڈا سونا دھوکھا نہیں کر سکدا، تو ایک ہی کم کیتا ہے. آپ نے فرمایا میں دوڑیا نہیں جے، رب کعبہ دی قسم میں دوڑیا نہیں جے. آپ نے قسم اٹھائی مینوں میرے پالن والے رب دی قسم ہے او قافلے والے میں دوڑیا نہیں جے. مینوں تے اپنی اماں دا مزار رستے دے اندر نظر آیا ہے، میں اپنی اماں جی دی قبر انور دے حاضری دین واسطے ٹر گیا وا، میں اس واسطے دوڑیا نہیں جے. اماں جی دی قبر تے گیا وا. انہیں تھپڑ جس ویلے ماریا حضرت یوسف علیہ السلام آپ دے دل وچ خیال آیا کچھ باپ دی جدائی، کچھ میری ماں دا مزارے پرنوار، کچھ پراواں دا ظلم و ستم، کچھ کنویں دا نظام، پھر چکڑ جان دا نظام، پھر پراواں دے الزاماں جڑے الزام لگائے گئے انہاں دے سارے معاملات میرے پیش نظر نے. آپ دی زبان وچوں ایک جملہ نکل گیا، یا اللہ انہیں تیرے نبی یوسف علیہ السلام دے چند نالو زیادہ اسی رخسار ہوتے تھپڑ مارے آئے. یا اللہ اے دے درمیان تے میرے درمیان تو آپ ہی فیصلہ کر دے، تو آپ ہی فیصلہ کر دے، تو آپ ہی فیصلہ کر دے. آپ اپنے کجاوے اندر تشریف فرما ہو گئے، اپنی جگہ تے چلے گئے، جتھوں آئے سن اسے جگہ تے براجمان ہو گئے. دل دے اندر خیال آیا میں دعا کر دیتی ہے، انہاں دا انجام ویکھو کیسا ہوندا ہے. حضرت یوسف علیہ السلام دی دعا میرے اللہ نے فوری قبول فرمائی، فوری قبول فرمائی، فوری قبول فرمائی. بغیر ویکھیوں پتہ لگدا ہے پیا ہر پاسوں گرجن والے بدل آ گئے، ہر پاسوں موسلادار بارش برسان والے جس ویلے بدل آئے نے انہاں دے وچوں یالا باری بڑے بڑے بھاری برکم یالے برسنے شروع ہو گئے، اولے برسنے شروع ہو گئے. ایک قافلے دا مالک کہن لگا، قائد مالک کہن لگا اے ساڈے تے اللہ دا عذاب ہے. اے قافلے والیو مینوں دسو خدا دا واسطہ جے، الہ العالمین دا واسطہ جے، دسو تساں کوئی گناہ تے نہیں کیتا، تواڈے اندر کسے نے کوئی ایسا عیب تے نہیں کر لیا جدی وجہ تو ساڈے تے اللہ دا عذاب نازل ہوندا ہے پیا. اے ملی اسود اگے ودیا کہن لگا اے ساڈے قائد ساڈے رنگ لیڈر اے مالک میں اے کم کر بیٹھا وا. یوسف علیہ السلام اپنی اماں دے مزار تو واپس آ رہے سن. انہاں نوں میں آکھیا دوڑ گئے، انہاں آکھیا میں دوڑیا نہیں، اماں دی قبر تے گیا وا. مینوں غصہ آیا ہے، ڈیوٹی میری سی نہ راکھی کرنا، میں آرام کرن لگ پیا. مینوں غصہ آیا ہے اے میرے مالک مینوں مارے تھپڑ مارے، انہیں کوئی بول
بول بولے آئے، ایک لمحے واسطے بول بولے آئے، میں نہیں پتہ لگا انہیں کی آکھے عبرانی زبان دا بول بولے آئے، پر فوری طور تے اسی پکڑ ویچ آ گئے ہیں۔ حضرت سیدنا یوسف علیہ السلام نے ویکھیا جدوں یہ پکڑ ویچ آئے نے انہاں تے عذاب الہی نازل ہو گیا ہے۔ اس ویلے مالک قافلے دا لیڈر کہنے لگا اے پیارے غلام، پیارے یوسف علیہ السلام، اللہ واسطے سانو معاف کر دے آجے، اللہ واسطے سانو معاف کر دے آجے، اللہ واسطے سانو معاف کر دے آجے، سانو ہون آ کے پتہ لگا ہے تو آدھا مقام اللہ دی بارگاہ کتنا بلند ہے، تو آدھا مقام اللہ دی بارگاہ کتنا بلند ہے، سانو معاف کر دے آجے۔ آپ نے عرض کیتا یا اللہ فیصلہ ہو گیا ہے نہیں بڑا ہے انہوں معاف کر دے۔ اللہ دے نبی دی زبان وچوں جس ویلے انہاں واسطے رہائی دی التجا کی دی گئی ہے اس ویلے میرے اللہ نے فوری عذاب اٹھا لیا ہے۔ آج میں اللہ تعالیٰ دی توفیق نال آیت نمبر 19 آیت نمبر 19 اور 20 تک